الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ومن يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقل رب ارحمهما كما ربياني صغيرا اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه حمد ثناء الله جل جلاله واسطے درود و سلام امام الانبیاء حبیب خدا فخر انسانیت محسن اعداء یعنی دشمنوں کے بھی محسن امام اعظم پیغمبر اعظم پوری کائنات دے قائد اعظم حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم واسطے پیارے پیارے بھائیوں محترم ساتھیوں بزرگوں اور معززین کرام اور ذیوقار علماء کرام ایک عالم دین ہمارے محترم و مکرم میرے جامع سلفیہ کے کلاس فیلو حافظ حضرت مولانا حافظ قاری عبد الرحیم بلتستانی حفظہ اللہ تعالی تشریف فرما اور بہت بڑے بڑے حفاظ ماشاءاللہ معززین کرام اور میری قابل صد احترام ماؤ معززات بہنوں عزیز طلباء کرام و معززات طالبات اللہ دی بارگاہ اندر دعا ہے کہ مالک الملک اپنی رضا رحمت نال اے بہاراں رمضان المبارک دے اس پاکیزہ برکت والے مہینے دیاں سبحان اللہ اے تیسرا خطبہ جمعۃ المبارک رمضان المبارک دا تمہید دا وقت ہی کوئی نہیں او تسی اشتہارات اندر پڑھیا ہے پچھلے جمعے آپ ہی تسی دسیا مینوں کہ فوت شدہ پیاروں کے حقوق اللہ اکبر اللہ میرے پیارے بھائی توجہ فرمانا اللہ اکبر اللہ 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 نے قرآن مجید اندر سورہ طور اللہ اکبر آیت نمبر 21 بہت پیارے انداز نال سارے مسئلے حل فرما دے ایک آیت اندر مضمون بیسیوں بلکہ کتاباں لکھیاں جان ایک مضمون نہیں اللہ اکبر اللہ فرمایا جی والذین آمنوا واتبعتهم ذریتهم بإیمان اللہ اکبر فرمایا او لوگ جڑے ایمان لے آئے نے یعنی ایمان لے آن بل لوگ وَاتَّبَعَتْهُمْ ذُرِّيَّتُهُمْ بِ
فرمایا اور اونا دیا اولاداں جنہ نے ایمان اندر والدین دی پیروی کیتی، یعنی والدین دے پچھے پچھے چلے ایمان، یعنی والدین ایمان لے آئے او وی نال والدین دے مسلمان ایمان والے اونا دی پیروی کرن والے ایمان دی بات دے پچھے پچھے چلن والے، فرمایا اولادان جڑیاں، فرمایا الحقنا بهم ذریتهم، اللہ فرما دے لے اسی بہشتاں دے اندر انہاں نوں نال ملا دیاں گے، اسی بہشتاں دے اندر انہاں نوں اسی نال ملا دیاں گے، ایسی ہوگی دعا میں لکھ لی۔ جی میرے پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اس عید دی وضاحت فرما دے، میرے پیارے نبی نے فرمایا اے ویکھو اگر چاہندے ہو کہ فوت شدہ پیاریاں دے نال تسی جا کے جنتاں دے اندر بہشتاں دے اندر مل جاؤ، پھر عمل کیڑا کرنا ہے؟ اگر او ایمان لے آئے نے وَتَّبَعْتُهُمْ ذُرِّيَّتُهُمْ بِإِيمَانٍ، فرمایا اونا دی پیروی کرنی ہے، اللہ اکبر، اونا دیا اولاداں نے پیروی کرنی ہے ایمان دے لحاظ نال، ایمان دے معاملے دے اندر اونا دی اپنے والدین دی پیروی کرنی ہے۔ اگے کتنی پیاری بات فرمائی ہے، فرمایا الحقنا بهم ذریتهم، اللہ فرما دے نے اسی اونا نو بہشتاں دے اندر اونا دا سنگ ساتھ نصیب فرما دیاں گے۔ اللہ اکبر۔ جی وما التناهم من عملهم من شيء، ذرہ برابر بھی اونا دے عملاں چو کمی کیتی جائے گی نہیں۔ اللہ واہ، اللہ کتنا انصاف والا ہے۔ جی جی نال ہی فرمایا کل امرئ بما کسبت رہیل، ہر انسان اپنے عمل دے دائرہ کار اندر گرفتار ہوئے گا۔ اللہ اکبر، اللہ اکبر۔ فوت شدہ پیاروں کے حقوق میں خطبے اندر عید پڑھیے، والدین فوت ہو جان انہاں دا مین حق کیے، فرمایا وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا، ایتھے بندیا تینوں اللہ نے تیرا بچپنا یاد کروایا ہے، تو چھوٹا جنہ ترس تیرے والدین نو آندا سی تو جناب ہنجی پانی پین جوگا نہیں، اٹھن جوگا نہیں، پاسا پرتن جوگا نہیں، اس ویلے سردی گرمی تو پیاس بکھ تو ترس تیرے والدین نو آندا سی، آپ نہیں کھادا تینوں کھوایا، آپ بکھے رہے تینوں رجایا، آپ پیاسے رہے تینوں پلایا، آپ پھٹے پرانے کپڑے پا کے ٹاکیاں والے کپڑیاں نال فقیر بن کے زندگی گزار چھڈی، فقیراں تنا تینوں آئے دن نوے تو نوے یونیفارم پہنا کر کے باو بنا کے سکولاں اندر گلایا، ہن جدو فوت ہو جان فوت شدہ پیاریاں دے او دنیا دے اندر سارے دے سارے رشتے ایک پاسے، تے ماں تے باپ والا رشتہ ایک پاسے۔ اللہ اکبر۔ پھر آخ آکار رب ارحمہما کما ربیانی صغیرا، اللہ جیوے بچپنے دے اندر اللہ سونے ہاں جی انہاں نے میرے نال نرمیاں کیتیاں، میرے تو حق ادا نہیں ہویا، معاملہ تیرے سپرد کرنا، ہن میرے ابے امی تے وی اللہ رحمتاں دے ٹیوب ویل چلا دے۔
اللہ اکبر اللہ جی میرے ویر فوت شدہ پیاروں کے اگو جدو آدمی نیک بندہ فوت ہو جاندہ ہے ایدر ویکنا پہلے فوت ہو جان والیاں دے اندر جا کر کے ملا دیتا جاندہ ہے نیک لوگ نیکاں دا سنگ ساتھ نبیاں نال محبت کرنے والے ولیاں نال پیار کرنے والے صدیقین نال شہداء نال محبت کرنے والے قیامت والے دن اللہ کریم قیامت والے دن تو پہلے عالم برزخ دے اندر علیین ایک بہت بڑا اللہ دے عرش دے نیچے فلکاں تے ایک مقام ہے نیک روحاں دا مسکن ہے اور اوتھے وی اللہ انہاں دا ساتھ نصیب فرما دے گا نیکاں نوں نیکاں دے ساتھ جنت اندر وی نیکاں نوں نیکاں دے ساتھ ایت بڑی ہے نا جڑی میں ایت اس ایت اندر جڑی سورۃ طور دی میں ایت سنائی ہے تانوں اللہ 21 نمبر ایت ہے او دے اندر فرمایا نا اللہ فرما دے نے پھر نیک اولاداں نو اپنے والدین دے یعنی جڑے والدین نیک ہون اک نہیں والدین مشرک بدعی کافر مردود ہن جی او دے نقشے دے قدم چلن والے نو بھی جنت مل جائے گی نہیں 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 ایمان والے او لوگ جڑے ایمان لے آئے نے اور او دے تو بعد انہاں دی اولاداں نے انہاں دی پیروی کیتی ہے اللہ فرمایا وا الحقنا بہم ذریتہم اللہ انہاں دی اولاداں نو جنت وچ انہاں دے نال ملا دے گا بہشتاں چ انہاں دا ساتھ نصیب فرما دے گا جی میرے پیارے ویر غور فرماندے آ جانا یعنی نیک لوگاں دے مسکن دے اندر نیک روحاں دے مسکن دے اندر فوت ہو جان والا پہنچا دیتا جاندا اے اے بڑے خوش ہوندے نے اپنے ویر نو ویکھ کے اپنے دوست نو اے ساڈے وچ آ گیا اے اور بوجھدے نے ما فعل فلاں فلاں بندہ کی کر رہا ہے فلاں کتھے رہ رہا ہے فلاں کیڑی جگہ تے اور جناب نمی جان والی روح علیین اندر انہاں نو آکھ دیئے او بندہ تے میرے تو 2 سال 3 سال پہلے فوت ہو گیا 5 سال میرے تو پہلے فوت ہو کر کے او دنیا تو آ گیا ہے پھر روحاں افسوس کر دیا نے جڑا ساڈے وچ نہیں آیا تے دوزخ والے دے اندر چلا گیا ہے اللہ اکبر اللہ جی میرے پیارے ویر فرمایا میرے تیرے پیارے پیغمبر نے روحاں دی آواز روحاں آکھ دیا ان اعمالکم بے شک تہاڈے اعمال پیش کیتے جاندے نے اور جدوں نیک اعمال پیش کیتے جان او جناب روحاں خوش ہوندیاں نے فرحوا بها واستبشروا فرمایا بہت زیادہ خوش ہوندیاں نے ایک دوسرے نوں بشارتاں تے خوشخبریاں دیندیاں نے اور ان کان غیر ذالک اگر عمل برے ہون تے پریشان ہو جاندیاں نے فرمایا اگر نیک اعمال ہن جی جناب کر دے نے تے کہندے نے اللہم اعاذ فضلک و رحمتک اللہ سونیا اے نیک عمل کرنے والیاں تے تیرا فضل تے تیری رحمتاں نے وآتا نعمتک علی اللہ نیک بندے تے تو اپنی نعمت رو کمل فرمائیے الہم عملا صالحا اللہ انو نیک عمل دیا توفیقاں تو بخشیاں اللہ اکبر جی میرے پیارے ویر سب تو پہلے فوت شدہ پیارے دی حقوق ہے سب تو پہلا حق ہے کہ فوت ہو جائے ویر فوت ہو جائے ابا امی فوت ہو جان سب تو پہلے انہوں دا قرض ادا کرو فوت شدہ پیاروں کے حقوق سمجھ دیو نا قرض ادا کرو میرے ویر باتاں دور نہ نکل جان ایک میرے دوست نے بات سنائی ہے وہ کسے مہمان گیا ہے سیالکوٹ اندر مہمان گیا وہ کہندے نے تساں تشریف رکھو ساڈے ڈرائنگ روم اندر ہے جی تشریف رکھو ہمسایا دے سی جنازہ پڑھ آئیے وہ جنازہ پڑھن واسطے گئے تے اوتھے اعلان کردا نا مولوی بھائی کسے نے قرض لینا ہوے آؤ جناب لے سکدے ہو مطالبہ کر سکدے دے بیٹے ندیم صاحب وسیم صاحب اور جناب تیسرا بیٹا 3-4 بیٹے دے موجود نے انہاں نے نام لیا بچیاں دا اور جناب ایک حاجی صاحب باہر آن کے کھڑے ہو گئے میت دے کول کہندے نے اے حاجی صاحب فوت ہون والے میرے دوست سن انہاں نوں تے اچھی طرح پتہ ہی پتہ ہے انہاں دے بچیاں نوں وی پتہ ہے میرے تو حاجی صاحب ہوراں نے ضرورت واسطے 3 لاکھ روپیہ لیا سی اور انہاں دے بیٹیاں نوں پتہ ہے
تے اس واسطے او جے گل کیتی تے ہن میرا مطالبہ بندا ہے مینوں دیو لے بس نہیں دے سکے کسے وجہ نال لے تو لال کر دے رہے ہے سن پیسے حالانکہ نہ دے سکے ویکھ لو بندہ او بندے نوں اپنا بھار لا کے جانا چاہیدا ہے ہاں جی بعد والیاں نے نہیں کہا ادھر ویکھو بس او گل ہوئی نہیں سی لوگ کہندے نے کدھر گیا وسیم کدھر گیا ندیم کدھر گیا جناب او نام لین لگ گئے انہاں دے بیٹیاں دے او بندے نظر ہی نہ آئے او بچے ویکھیا ادھر کھڑا سی ادھر کھڑا سی سارے جنازے دیاں صفاں چوں لبے او دے ایک پتر بھی نہ لبیا پیو دی میت نوں چھڈ کے جنازہ چھڈ کے دوڑ گئے لوگ گئے اجنا واسطے قرضے چکدا پھرنا ہے اللہ اکبر اللہ اکبر جدو نہ لبے نہ تے او جنے قرض لینا سی نہ کول کھڑا ہو کے کہندا یار میرا دوست سی فروڑو خا دے کفن وچوں جڑا 3 لاکھ روپیہ نال لئی جندا بھلا میرا لبو خا وچوں کفن دے کتھوں لبنا سی کہن لگیا اچھا پورا مجمع گواہ ہو جاؤ مولانا میں اپنے بھائی نو معاف کر دیتا ہے پر میں ہاتھ جوڑ کے عرض کردا جے اولاداں دی خاطر اپنی آخرت برباد نہ کریا جے ہاں جی اے ویکھو اولاد جنازہ چھڈ کے پیو دا بھج گئے اللہ اکبر کہندے نے جاؤ مولانا جنازہ پڑھاؤ میں اللہ دی رضا واسطے اپنے بھائی نو معاف کر چھڑیا اللہ اکبر اللہ جی جی فوت شدہ پیاروں کے حقوق سب سے پہلا حقوق کیے کہ فوت ہو جائے تو دا قرض ادا کرو کیوں جی گل سمجھ آ گئی نا اللہ اکبر اگر جناب حج او دے تے فرض کسے مجبوری دی بنا تے نہیں کر سکیا او دی طرفو حج کرو اگر روزے او دے رہ گئے نے فرض اور جناب روزے نہیں رکھ سکیا تے او دی طرفو روزے رکھو اللہ اکبر فوت شدہ پیاروں کے حقوق میرے پیارے ویر اللہ اکبر اللہ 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 ادھر ویکھو نا مثال نا ایک بلبل دی مثال ایویں موسم باہر جاندا تے خزاں تے پتھر دا موسم آ گیا ہے روندی پئی ہے اودی آنکھاں چوں آنسو خشک ٹہنی تے بیٹھی ہوئی ہے پتے گرے ہوئے نے کسے نے کیا بلبل اری بلبل کیوں رو رہی ہے باہر دا موسم چلا گیا ہے تے پھر آ جائے گا ان بہاراں تے موسم آندے تے جاندے رہن گے رونا کس بات دا کہندی اے دل نر کوئی شک نہیں خزاں آ گئی بہار آئے گی بہار چلے گی خزاں آئے گی موسم تے آندے جاندے رہن گے بہاراں تے آن والیاں آن گیاں مگر میں نہ میرا رونا اس بات تے شاید میں اگلیاں بہاراں نوں نہ لٹ سکاں اے روزے دا مہینہ اے اللہ کول معافی منگ لو جیڑا بندہ روزیاں دے مہینے دے اندر اللہ نو راضی نہ کر سکیا اپنے گناہ معاف نہ کروائے اکھا چو آنسو نہ بہائے یاد رکھو عباد اللہ دی رحمتوں تے بندہ دور ہو گیا او دے تے اللہ دی لانتاں بس جان گیاں نبی نے بھی آمین آکھ چھڈی لمبی حدیث ہے میں تے مثال دے کر کے اگے اشارہ کنائے نال بات کردا جا رہے ہاں میرے ویر اللہ اکبر اللہ اللہ میں پھر آنا تیرے اس مرکز دال حرمین یونیورسٹی دی اس مرکزی جامع مسجد جدی بنیاد رکھ چکے ہو یہ دادنا جا طالب علم عرض کردا ہے کہ اللہ اکبر اللہ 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 اس بہار دے موسم صدا نہ باغی بلبل بولے صدا نہ باغ باراں سدن ماپ حسین جوانی سدن صحبت یاراں ایک دن صحبتاں تے حسین تے جوانیاں تے لالیاں مک جانیاں نے سونی اور کر پتہ نہیں تیرا کل کی نام ہوئے گا اج ملک صاحب اج رانا صاحب خان صاحب چودھری صاحب میاں صاحب اج تے جناب کدرے قاری صاحب تے کدرے حضرت صاحب جناب مگر کل پتہ نہیں تیرا نام میت رکھ دیتا جائے گا کل تیرا نام جنازہ رکھ دیتا جائے گا جنازہ رہے ہیں میت کوئی نہیں کہے گا علامہ صاحب تشریف لے آ رہے نے قاری صاحب آ رہے نے یہ تے میں بات اگلے جمعے چ بیان کراں گا نہ مرنے کے بعد کیا ہوگا اللہ اکبر اللہ ہن تے میں اتنی بات عرض کرنا چاہنا سنیا فوت شدہ پیاروں کے حقوق ہن نیکیاں دا سیزن اپنے فوت تو جان والے واسطے دن رات دعاواں کیتا کر اے فوت شدہ پیارے دے حقوق نے اور دوسرے حق کی لے فوت شدہ لوگاں دے فوت شدہ پیارے دے حقوق انہاں دیاں نیکیاں نو زندہ رکھنا
حقوق یہ بھی ہے کہ جناب جیڑی جیڑا مشن جاری کر جان اللہ ایتھے میں ذمہ داری پاواں تواڈے تے بعد اندر آن والیاں تے اے پوری دنیا دے اندر جدا نام دھم گیا ہے الحرمین یونیورسٹی الحرمین ویلفیئر سوسائٹی اور اے مرکز بہت بڑی جامع مسجد جو 5 کروڑ نال مکمل ہوئے گی اگر میں چلا جاواں تواڈے تے حق کے تواڈے تے حق کے فوت شدہ پیاریاں دے حقوق میرے طالب علم اس مشن نو جاری رکھنا اللہ اکبر اللہ فوت شدہ پیاروں کے حقوق اپنے پیاریاں دے مشن نو جاری رکھنا فضیل ابن یاد بڑے نیک آدمی سن انہاں دا بیٹا انہاں نالوں وی زیادہ نیک متقی پرہیزگار فضیل ابن یاد دے بیٹے دا نام علی جدو باپ فوت ہو گیا اللہ اکبر اللہ ایک نماز وی کدی قضا نہیں کیتی پیو فوت ہو گیا کہندا بس پہلے کوئی جڑی چھٹ گئی ہن تے ایک نماز بھی قضا نہیں کرانگا کیونکہ باپ نے کدی نماز قضا نہیں کیتی سی جی جی انہاں دے مشن نو جا اے ہے فوت شدہ پیاروں کے حقوق اسی کہنے ہاں جے فوت ہون والا بندہ منجی تے پیا ہویا ہے اس سے ویلے لڑنا شروع ہو جانے ہاں ہاں جی جائیدادیں وڈنی اپنے حقوق اپنے حقوق اس میں انہاں دے حقوق تے پورے کر پھر تو اپنے حقوق دی بات کر سانو اپنے نال غرض ہے انہاں فوت ہو جان والے نال تے غرض ہی کوئی نہیں نا اللہ ایک دن امام جناب امام دے پیچھے نماز پڑھ دے پہنے قرآن پڑھ دیا پڑھ دیا امام ایتھے پہنچے آئے وَلَوْ أَنَّ لِلَّذِينَ ظَلَمُوا مَا فِي الْأَرْضِ جَمِيعًا وَمِثْلَهُ مَعَهُ لَفْتَدَوْا بِهِ مِنْ سُوءِ الْعَذَابِ يوم القيامة فرمایا اے ایت پردا پیا کاری بے شک لوگ جنہ لوگاں نے ظلم کیتے اپنی جاناں تے ظلم کیتے فرمایا او لوگ قیامت والے دن کہیں گے اللهم رب الارض جميعا ومثله معه اللہ جو کچھ زمین اندر ہے ساری دنیا دی زمین اندر اور ایدے برابر اتنا ہو اور فدیہ لے لے قیامت والے دن عذاب تو بچا لے پھر کہے گا اللہ پوری زمین دی اندر جو گچے ما فی الارض جمیعا جمی سارا کچھ جو کچھ زمین دی اندر وا مثلا ہوں میں ہوں اور اے زمین تے زمین دی اندر جو کچھ قیمتی چیزاں سونے دیاں دھاتاں بڑے بڑے پلاٹینیم بڑیاں بڑیاں قیمتی چیزاں اللہ اس زمین جتنی اور بھی دولت لے لئی جائے اور فدیہ دے دیتا جائے ایدا فدیہ یعنی سوء العذاب یوم القیامة قیامت والے دل عذاب تو برے عذاب تو بچا لیا جائے وَبَدَا لَهُم مِّنَ اللَّهِ مَا لَمْ يَكُنُوا يَحْتَسِبُونَ اللہ نے فرمایا اللہ دی طرف اس دن ایسیاں چیزاں ظاہر ہون گیاں تیرے کرتوت انج انج دے کھولے جان گے کہ تیرے گمان اندر ہی نہیں ہون گے اے جیدا مفہوم تے ترجمہ جی جی وبدالہم سیئات ما کسبوا وحاق بهم ما کانوا به یستہزئون اور ایسیاں چیزاں بھی ظاہر ہون گیاں انہاں دے برے عملاں دی وجہ کر کے جو برائیاں کردے رہے فرمایا وحاق بهم ما کانوا به یستازئون گھیر لے گا عذاب جے دے بارے اندر مذاق کیتا کردے سن
کتے مولوی عذاباں تو ڈراندے نے، اے نبی دے بارے وچ کہندے نبی عذاباں تو ڈراندا پھر دلیا ساڈے تے عذاب گرا دے آسماناں تو پتھر برسا دے سا. اللہ اکبر اللہ اللہ. مگر اللہ نے اس ویلے آکھا سی سونیا جدو تک تو انہاں وچ موجود ہے تسی موجود ہو میں انہاں تے عذاب نہیں کھلاں گا. سونیا یہ عذاب منگ دے پے نے منہ بول کے کہندے آ جان عذاب. آسمان فام تر علینا حجارات من السماء اویتنا بعذاب علیم. یہ کہندے نے پتھراں دا آسمان تو عذاب دردناک بھیج ساڈے تے گر جان پتھر. اللہ فرمایا سونیا نا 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 جاننا دی رحمت موجود ہے سونے تسی ان وچ موجود ہو اے منگ دے رہن میں اللہ عذاب نہیں کلاں گا. جتے جاناں دی رحمت ہوے اوتھے عذاب نہیں آ سکدے. اللہ اکبر اللہ اکبر. جی میرے سونے ویر غور کر دیا جانا اس طالب علم دے بیان تے. جی جی نماز روزہ صدقہ تہجد اندر اے بھی بہت شدہ پیاریاں دے حقوق نے. نماز پڑھیں گا تہجد پڑھیں گا روزہ رکھیں گا صدقہ خیرات کریں گا کیوں جی تیرے والدین ثواب ملے گا. ہاں ہاں اے بہت شدہ پیارے دے حقوق نے. ہاں ہاں جی میرے پیارے ویر ہن اگلی بات ذرا توجہ نال سماعت فرمانا. ان حکومت دے مشن نو جاری رکھنا. جی انہاں دی قبراں تے جایا کر دعا کریا کر رب ارحمہم کما ربیانی صغیرا. دعا کریا کر رب جو نمازاں دے اندر دعاواں دے اندر. او سنیا میرے ویر پہلا خطبہ جمعہ مجھے اپنی دعاؤں میں یاد رکھنا مجھے اپنی دعاؤں میں یاد رکھنا. میں بھی کہنا چلے جائیے سنو مینو اپنی دعاؤں چ یاد رکھے آج. ہر بندہ کہندا مجھے اپنی دعاؤں میں یاد رکھنا. جی جی سنیا انجا کیا کر نمازاں دے اندر رب اجعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعاء ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. اللہ کے دعا کریا کر اللہ سنیا اللہ مینوں نماز پڑھن دی توفیق دے دے اللہ مینوں بھی معاف کر دے اللہ اللہ میرے ابی امی نوں معاف فرما دے والی والی دیا والی المؤمنین اللہ مومنہ مینوں بھی معاف فرما دے. اللہ اکبر اللہ اللہ اللہ. جی میرے پیارے بھائی دعا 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 وچ یاد فوج چودگان دے بھی فوج چودا پیارے دے حقوق اندر بات شامل ہے نا. اچانک ادھر ویکھو جنت وچ بندہ چلا گیا اے عالم برزخ دا معاملہ ہے. لو اتھے بھی جنت دا سما بنا دیندا ہے نا. جنت در بندہ چلا گیا فوت ہو جان والا والد کسے دا باپ دادا ہے جی او دا اچانک حدیث آندا ہے اچانک درجہ بلند کر دیتا گیا ہے. یہ درجہ ایک درجے دے درمیان دوسرے درجے تک اے جڑا فاصلہ بندا ہے نا اللہ اکبر اتنا فاصلہ ہے جویں زمین تے آسمان دا فاصلہ ہے. ایڈے ایڈے درجے جنت چ بلند ہون گے او تے تصور ہی نہیں اسی لوگ کر سکدے. ایہو جا جنہ زمین اسمان کہکشاواں بڑے لمبے چوڑے سائنسدان جاندے نے اس بات نوں. یہ ساریاں پتہ نہیں کئی کئی کہکشاواں زمین کی ہے او زمین آسمان اے اللہ دی کائنات اندر کئی کئی جناب سپر کلسٹر نے کئی کئی جناب ہاں جی بہت بڑے بڑے جناب نظام نے کہکشاواں نے کلسٹر نے پھر سپر کلسٹر نے اور جناب او سپر کلسٹر بھی کروڑاں دے حساب نال اے جنی کی سائنسداناں نوں تحقیق ہو چکی ہے. اس تو اگے علامہ اقبال نے کیا ستاروں سے آگے جہاں اور بھی ہیں. اللہ کول تے پتنیاں ایک ایک جنتی واسطے کنیاں کنیاں کہکشاواں موجود نے
اے دی آکھنا کہ درجے بلند کیویں ہون گے، اے اسی کرنے اللہ سونے نے بنایا نظام، او دا نظام سمجھ تو والا تارے۔ اللہ اکبر، بندیا پر تینوں سارا کچھ ملے گا، ایک واری دنیا تے اپنے اللہ واسطے زندگی گزار جا جی، تیرے پانچ منٹ لگے ہوئے اللہ دی رضا واسطے، تیرا ایک سیکنڈ تے او دے اندر تیری اکھ چوں ایک آنسو دا قطرہ تینوں ایک احشامہ دا مالک بنا دے گا، یہ جنتاں دا۔ اللہ اکبر اللہ۔ جی میں عرضے کر رہا سا میرے پیارے ویر، ہنی فوت شدہ بندہ فوت ہو گیا، چانک دا درجہ بلند کر دیتا گیا ہے، یہ کہے گا اللہ اے کی ہویا، میں تے فوت ہو کے دنیا تو آ گیا، میرے کول عمل تے نہیں، اللہ درجہ بلند کیویں کر دیتا گیا ہے؟ اللہ کہے گا او بیٹا جنوں انگلی نہ لا کے کاری یعقوب کو لے کے چلا جاندا سے، کہندا سے کاری جی دعا کرو اللہ میرے بیٹے نو عالم تے حافظ بنا دے، بس او تیری محنت دا نتیجہ بیٹا تیرا حافظ بن گیا ہے، عالم بن گیا ہے، او تہجد گزار نیک بچہ ہے، اونے دعا کیتی ہے تے تیرا درجہ او دی دعا نال بلند کر دیتا گیا ہے۔ اللہ اکبر۔ جی میرے پیارے بھائی، ادھر ماں باپ چلے جان، ہیں جی جناب پانچ حقوق نے، پہلا حقوق قرض ادا کرنا، دوسرا حقوق انہاں دا جنازہ پڑھنا، تیسرا حقوق جناب استغفار انہاں واسطے کرنا، جناب چوتھا حقوق انہاں دی وصیت اور معاہدے تے پورا اترنا، سید معاہدہ تے وصیت ہوے قرآن و سنت دے مطابق پھر پورا اترنا ہے۔ جی جی انہاں دے تعلق داراں دا احترام کرنا، جنہاں نال انہاں دا تعلق رہا ہے نا انہاں دا احترام، جناب احترام کریں سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ، کہ او جی فوت ہو گئیاں سن، میرے تیرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم قربانی دا گوشت بنا کے اللہ دے پیارے نبی سب تو پہلے فرما کر دے جاؤ خدیجہ دیاں سہیلیاں نوں دے کر کے آؤ، اے جے نبی دی سنت۔ جی جی فرمایا، جی جی فوت ہونے والے آنگا اسی طرح حیا کرو جویں انہاں دی زندگی دی اندر حیا کر دے سو، اے جے فوت شدہ پیاروں کے حقوق جڑے آج تک سنے ہی نہیں، آج تک سنا ہی نہیں، اسی مولویاں نے اسی نہیں سنائے، ایک میری عادت ہے میں محنت کرنا، مڑا جا کوئی ٹچ دے دے میں اودے تے تیاری کر کے جمعہ پڑھانا۔ اللہ اکبر۔ جی جی میرے ویر، ہاں جی جناب پہلے پیارے نبی صلی اللہ علیہ وسلم، امی عائشہ فرما دیا نے پہلے پیارے محبوب فوت ہوئے، پھر میرے ابو جی حضرت ابو بکر صدیق فوت ہوئے، پھر حضرت عمر فوت ہوئے، اوتھے ہی دفن ہو گئے امی عائشہ، پھر قبر تے جاندیاں سن تے پردہ کر کے۔ اللہ اللہ اکبر اللہ۔ جی جی حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی، سارے قید رضی اللہ تعالی، سفر تے جا رہے نا اور سواری تے چل دے چل دے، ایک بزرگ نظر آیا، روڑیا کھویا بزرگ، بابا بدوی جیا دیاتی جیا بابا ہے، میرے کچھ آئے کپڑیاں چ نظر آیا، انہاں نے انہوں ویکھیا تے سواری تو نیچے اترے، اپنی پگڑی اتار کے اس بابے دے سر تے رکھ دیتی، اپنی سواری بھی انہوں بطور گفٹ دے چھڈی، آ پیدل چلن لگ گئے۔ لوگ کہندے نے عبداللہ اے عمر دے بیٹے عبداللہ، ایک عام جیا سادہ جا بندہ ہے، اے جناب دے نال کنج دا سلوک کیتا ہے، انہوں آپ پیدل چلن لگ گئے، سواری بھی دے چھڈی، پگڑی بھی دے چھڈی، اپنی عزتاں بھی او دے سر تے رکھ دتیاں، پگوں نوں بنا چھڈی، سواری جیسی نعمت انہوں دے چھڈی، آپ پیدل چل دے پئے ہو۔ حضرت عبداللہ بن عمر فرما دے نے کہ میرے ابا جی عمر رضی اللہ تعالی اس بابے نال بڑی محبت کیتا کرتے سن۔ اللہ اکبر اللہ۔ جی جی فوت شدہ پیار، کہندے نے میرے ابے دا دوست سی، میرے ابے دا بیلی ہے۔ اللہ اکبر اللہ۔
جی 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 فوت شدہ پیاروں کے حقوق میرے پیارے ویر والدین دا اللہ اکبر اللہ اللہ جناب والدین دا دوستاں دے نال جناب کیتا ہویا وعدہ وفا کرو دعا کرو ایک محدث تو پوچھیا گیا وصیت کی کرنی چاہی دیئے اللہ ہو کسے بندے نو وصیت دا کہو نا کوئی بندہ پوچھدا ہے محدث کولو پوچھیا کسے بندے نے وصیت کی کرنی چاہی دیئے فرمان لگے بیٹے نو اللہ اکبر اونو جناب بٹھایا بیٹیاں طرح کہنے بیٹا جی ہاتھ جوڑ کے محدث عرض کردا ہے کہ اگر اتسی میرا ہاں جی جناب میرے فوت ہو جان تو بعد میرا قرض نہ ادا کرنا میرے بچیاں دی خیریت خبر نہ لینا میری قبر تے نہ جانا بس میرے واسطے ہاتھ اٹھا کے دعا کر دینا ایک دی رب اغفر ولیخی اے کہہ دیویں اللہ اپنے واسطے اللہ مینوں بھی معاف کر دے میرے فوت ہو جان والے ویر نوں بھی معاف کر دے بس اے دعا کرنا ہے جی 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 آخر اندر اللہ اکبر اللہ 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 اے دیکھنا حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرما دیا نے میرے پیارے نبی کان یخرج من آخر اللیل میرے نبی رات دے پچھلے پیر ادھی رات ویلے اٹھے میرے نبی نظر نامی کہندیاں نے میں جدوں اٹھی ہاں میں تے اللہ دے نبی نو نہ ویکھیا تے بستر ٹٹولنا شروع کر دیتا ہاتھ ماریا نیرے چ اللہ دے نبی نظر نہ آئے امی کہندیاں میں باہر نکلی تے اللہ دے نبی جنت البقیع پاسے جا رہے نے میں بھی لک گئی کھڑی ہو گئی اللہ دے نبی نے پتا کون مینوں ویکھ رہا آپ اوتے اپنے فوج جدا پیارے واسطے دعا کرن لگ گئے آنسو بہان لگ گئے میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم اللہ دے نبی آگرے اللہ میرے پیارے نال اللہ مر مٹنے والے نال راضی ہو جا اللہ انہاں تے راضی ہو جا حدیث صحیح حدیث اندر آندا ہے پیارے نبی اپنے صحابہ نو نال لے کر کے اپنی جناب اپنی امی دی قبر تے پہنچ گئے زار النبی صلی اللہ علیہ وسلم ہنی قبر امی اپنی ماں دی قبر تے میرے نبی گئے ہاں جی فرمایا کول پہ گئے فبکا وَبَكَى مَنْ عُولَهُ اللہ دے نبی رو رو اور کول بیٹھن والے بھی سارے آدھی چیخیں نکل گئیاں سارے ہی رو لگ گئے اللہ دے نبی نے پہلے اپنی ماں واسطے دعا دی اجازت منگی اللہ کولو اللہ نے اجازت نہ دیتی اے دے بعد اللہ دے نبی رو کے حضرت اللہ تیرے اگے مرضیاں تے کسے دیاں نہیں چلدیاں تیرے اگے ترلے نے منتاں نے تیرے اگے آنسو نے آج دیاں تیرے سامنے نے اللہ پھر امی دی قبر تے جا کے روڑ دی اجازت دے دے اپنا زیوتا بوجھ ہلکا کر لیا کرانگا اللہ نے فرمایا جا سوڑیاں اجازت آنسو بہان دی اجازت وین پان دی اجازت نہیں ہے یہ فوت شدہ پیاروں کی حقوق حدیث دی اندر جاندا ہے کہ 8 سال گزر گئے احد شہداء میرے نبی احد قبرستان اندر چلے گئے اتھے دعا کرن لگ گئے فوت شدہ پیاروں کی حقوق یعنی میں بھی دعا کرنا اللہ جڑے اس مجمع دے اندر آئے نے دور دراز پوری دنیا تے لائیو ساڈا خطبہ سننے ویکھنے والے سن رہے نے سن رہے نے اللہ جڑے فوت ہو گئے یا اللہ سنیا بعد والے نے بھی جانا ہی جانا ہے اسی کہنے اللہ ساریاں نو معاف فرما دے
اللہ اکبر اللہ جی میرے سونے ویر امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ بھائی عبد الرحمن فوت ہو گیا مکے دی وادی دی اندر ہاں جی چہرہ بھی نصیب نہ ہویا قبر تے جا کر کے اشعار پڑھ دیئے نے امی عائشہ او دا ترجمہ اے بندا ہے کہ بس آنسو ہی آنسو مغفرت دیاں دعاواں ہی دعاواں نال کہندیاں نے رو کے اللہ میرے ویرے نوں معاف فرما دے فوت شدہ پیاروں کے حقوق اللہ اکبر اللہ اگلا جمعہ جی اللہ اکبر اللہ مرنے کے بعد کیا ہوگا میرے پیارے ویرو یہ آج جھمکٹے لائے نے تاحت دے نگاہ اجتماعی اجتماع اللہ تواڈے آنے نو قبول و منظور فرمائے اللہ جس میرے پیارے ویر جس روحانی ماں بہن دے اپنے پیاریاں دی محبت اندر ایک آنسو دا قطرہ بھی نکلیا ہے اللہ او دے سارے نو معاف کر دے اللہ اپنے گناہاں نو یاد کر کے جس بندے دے آنسو دا قطرہ نکلیا اللہ انہاں نو بھی معاف فرما دے مرنے کے بعد کیا ہوگا یاد کرو یہ مضمون ہی ایسا ہے دلانو ہلا دینے والا ہن اگلا جمعہ انشاءاللہ بات ہوئے گی اللہ دے فضل نال مینوں امید ہے کہ میرے پیارے قرآن و حدیث دیا انہاں باتاں تو فائدہ اٹھا ایک منٹ ٹھہرو جی انہاں قرآن و حدیث دیا ان باتاں تو فائدہ اٹھاندے نے تے انشاءاللہ اللہ دے فضل نال اپنے دوستاں واسطے بھی بھلائی دا ارادہ سوچن گے سارے دوست کوشش فرماؤ کہ اگلے جمعے پھر ایک ویری پورے سال دا کام کر دیو محنتاں کر دیو ایک ایک یا دو دو بندے نال لے کے آؤ اگلے جمعے اللہ دے فضل نال پھر باران لگ جان مرنے کے بعد کیا ہوگا آج تو تقریباً یعنی 18 سال پہلے والا دور دوبارہ آ جائے کیوں جی رانا محمد اکرم صاحب کتنے کیوں جی آ سکتا ہے نا بہت پیارے مشیر نے میرے بہت اچھے ساتھی نے اسی طرح جناب شاید فضل صاحب بھی ماشاءاللہ بہت پیارے دوست جتنے بھی ہیں جی اچھے اچھے مشورہ دینے والے اچھی اچھی گائیڈ لائن دینے والے میں انہوں دے مطابق انشاءاللہ عمل کرنے دی کوشش کرنا حالانکہ میرے دوستاں نے میں نے کیا بھی قاری صاحب اے دوبارہ اتنی دنیا میں کیا ہر جمعے دو ود لبن گے انشاءاللہ روزے ہون نہ ہون اگر اسی انہاں نوں ایتھے پریشان کریے پھر روزیاں چ بھی نہیں تے اگے پیچھے بھی نہیں کٹ سکدے نے کہندے نے قاری صاحب لے لو پیسے کڑا لو جیباں چ پیسے او میں کیا پیسے اللہ دینے نے کیوں جی چندے اللہ دینے نے ہاں جی بندے بھی اللہ کولو بندے منگے نے جتھے بندے نے اوتھے چندے نے کیوں جی اللہ دے فرمایا اے کام اللہ نے تواڈے تو ہی لینا ہے انشاءاللہ اللہ دی مہربانی دے نال اللہ تعالی اپنی رضا رحمت نال سانو عملاں دی توفیق عطا فرمائے کیوں بھائی اگلے جمعے تسی چاہندے ہو کہ جناب اس طرح میں تواڈا ٹائم نہیں لینا اللہ دی مہربانی نال یعنی اپنی خوشی نال پاویں کوئی 20 لاکھ دے جاوے پاویں کوئی کروڑاں روپیہ تھا خرچ کرے ایتھے ارباں دی ضرورت ہے اتنا بڑا سی کام چھیڑیا اللہ دے فضل نال لیکن اے نہیں کہنا کہ بھائی دسو ہونا آدھا گھنٹہ پونا گھنٹہ تانوں ایتھے بن کے بھائی رکھیے اے گل بالکل غلط ہے اس واسطے اللہ دی مہربانی نال دوستاں نے اصرار کیتا ہے لیکن میں آکھیا نہیں مشورہ دین والے دو تین ساتھی انہاں دا مشورہ سارے تو زیادہ صاحب سی او عمل کیتا گیا ہے کہ دوستاں نوں انج لیٹ بالکل نہیں کرنا بن کے نہیں بانا اپنی خوشی نال پاویں کوئی جتنا دل چاہندا دیوے اصل دینا وہی ہوندا ہے کیوں جی بن بنا کے جے کوئی ہتھ کڑا کر گیا وعدہ کر بھی گیا او کادا دیتا تے کادا لیا تے ایتھے راہ چ رہ جانا ہے اس واسطے میرے پیارے بھائی بس اوقات کئی بندے وعدہ کر لیندے نے نہیں دتے جاندے جویں تو وی جاندے نے کہ میرا ویر 6-7 مہینے بعد رابطہ ہویا کہندے نے جی شرم آندی سی وعدہ کیتا او میں آکھیا مار گولی وعدے نو او اللہ تے دیتے تو دینا ہے نا جدو اللہ دے دے گا دے دینے تو نہ صحیح اللہ نے تو پتا ہے نا ساڈا تے تاں کوئی نہیں تو یہ کی ہویا کہ جمعہ ساڈا تے یہ ہے پیار کہ ساڈے کول تسی آو کیوں جی اسی تواڈی اتنی قدر کرنے آ تواڈے واسطے اتھا دل دیاں گہرائیاں تے دعاواں کرنے آ اس واسطے او بندے ہن پکی گل کرو جڑے بندے نے نا ماشاءاللہ اج تے لمے لمے قداں والے جناب رانا خالص صاحب بھی تشریف لے آئے او کتوں آ گئے ویکھ لو ہاں جی او چار چک چو جی 204 چک چو پرے ساڈے اسلامیہ ٹاؤن تو بھی پرے ماشاءاللہ تے او بندے ہاتھ کھڑا کر کے انگلی کھڑی کرو جے دو بندے لینے نے دو جے پانچ تے ایک تے ایک میں ویکھنا کہ تسی کنی کی محنت کر دیو بھلا ہاں جلدی نال ایک منٹ ادھے منٹ چ ہاں ماشاءاللہ ماشاءاللہ سا
سارے سارے ہاتھ کھڑا کر دیو جڑے جڑے لینا چاہندے نے ایک ایک دو او زندہ باد اے جے درویش ماشاءاللہ دو انہاں دوواں ہتھاں دی انگلیاں کھڑیاں کرتیاں دو بندیاں نے 20 بندے تے اے دو نال جڑواں بیٹھے ماشاءاللہ اللہ تعالی جزا عطا فرمائے اللہ دنیا آخرت ایک منٹ ٹھہر بات پیارے بھائیو اے لو جناب اے ہن ویکھو چولی آندی پئی اے جناب 1000 روپیہ میرا چولی چ میرا 1000 روپیہ اے پا دیو اے پھڑو چولی چ 1000 روپیہ پا دیو اللہ دے فضل نال انشاءاللہ اللہ برکتاں پا دے گا اللہ دی مہربانی نال کوئی 500 کوئی 100 کوئی 200 اللہ جنہ دیتا ہے بعد تو بعد پھر پتہ نہیں اگلا جمعہ ٹائم ملے نہ ملے سانو زندگی میں ساتھ دیوے نہ دیوے جو دل کرے بعد تو بعد دے دیو اگر جیباں خالی بھی کر جاؤ گے اللہ پھر جیباں پر دے گا اللہ دے واسطے خالی کرے گا تے اللہ خالی رہن نہیں دیندا پھر اے چوڑی آنی چاہی دیئے تے پھر ساڈے اپیل کرن نالوں تہاڈا ٹائم منگن نالوں ہاں جی زیادہ ٹائم ویسٹ کرن نالوں ہاں جی 2-4-10 گنا زیادہ چندہ ہونا چاہیے اللہ دے فضل نال میری روحانی ماں بہنا میرے ویر میرے دوست زیادہ تو زیادہ فنڈ ہے چوڑی اندر پاندے چلے جو 5000 تاں پا دیو 10000 تاں پا دیو 2-3000 تاں پا دیو اس تو وڈی رقم آن کے رسید لینی رسید لے جو کٹھی رسید ورنہ کٹھی جائے گی اللہ تعالیٰ جزا عطا فرمائے ماشاءاللہ اللہ تعالیٰ جزا عطا فرمائے لو جی لو بیٹا 5000 روپیہ انہوں سنبھال لو ایتھے رکھ لو اللہ دی مہربانی دے نال تے اللہ تبارک و تعالی جزا عطا فرمائے تے ماشاءاللہ اے میری طرف ہو گیا اللہ انشاءاللہ میری کوشش ہوگی اگلے جمعے میں 15-20-30 ہزار روپیہ دیوا انشاءاللہ اللہ مینوں جتنے بچدے نے جے مینوں پاسے کدھرے ملدے نے تاں میں دے دینا جے کدی مینوں اپنے جناب ذاتی اپنے پیسے جو بچدے نے میں تاں دے دینا اللہ دے فضل نال اللہ پھر دے ہی دیندا ہے میں دسیا سی نا جی اتنے اِسی گھومتے رہنا نہ تو اتنے کا اتنے رہنا ٹھیک ہے اسی جی مدرسے مسجد کے آسے پاسے طواف کریے کہ اتوں ہی کھانا اتوں ہی پینا اتوں جاننا اتوں وہ اتنے کی اللہ رکھتا ہے جی بندہ کہ دینا ہے تو پھر اللہ دن والے چ بنا لینا بس یہ اللہ جویں بندہ چلنا چاہے وہ چلا دے سب تو پہلا اعلان بھائی اے ایک بات کا تو ہو گیا پہلا اعلان ہے کہ 27ویں رات نو ایتھے بہت بڑا اجتماع ہونا ہے ٹھیک ہے بھائی اسی طرح ہی بندے آؤ گے انشاءاللہ اور 11 بجے خطاب شروع ہو جائے گا ایک گھنٹے کا بیان ہونا ہے بس رات ٹل دی گی 11-12:05-7 تے دعا شروع ہو جائے گی اور میرا مضمون بھی دعا ہی ہے دعا دے مضمون تے انشاءاللہ بیان ہوئے گا 27 رات نو بڑا بڑا اجتماع لگنا ہے تے ویسے تے شہریاں تے اپنی مرضی دے مطابق ہر کوئی گھروں گھری جا کے کرے گا شہریاں گھر کرانگے لیکن اتنے تھوڑا جا انتظامیہ نے جی ضیافت کا تھوڑا انتظام کیتا ہے تھوڑا بہتا ہے جی کوئی مشروبات کوئی اس طرح کا جناب وہ اتنا ہی وڈا انتظام ہے جتنا ہوں مجمع موجود ہے رات نو 27ویں رات نو اس سے طرح ہی ایویں مجمع لانا ہے ٹھیک ہے بھائی اللہ اکبر اور عید دی نماز 6:30 تے 6:30 6:30 انشاءاللہ جماعت اس سے جگہ تے کھڑی ہو جائے گی اللہ دے فضل نال ٹھیک ہے بھائی سارے اور جناب اس طریقے نال ہیں جی عید تو بعد 25 دن تک تقریباً 10 تے چھٹیاں ہو جانیاں 8-10 چھٹیاں بچیاں طالب علماں نوں گزر جانیاں نے پھر 15 دن رہ جان گے 15 دن یعنی گویا کے عید دیاں چھٹیاں تو بعد یعنی شوال دا مہینہ تسی لا لو کہ داخلہ شروع رہے گا طالب علماں دا 5 کلاساں پڑھیا بچہ دے دیو 6ویں والا 7ویں والا 8ویں والا کیوں جی اسی انہوں مڈل بھی کراواں گے اسی انہوں حافظ بھی بناواں گے قرآن دا قاری بھی بناواں گے اور جناب ترجمہ بھی پورے قرآن دا اے ذہین بچے واسطے 3 سالاں چ 10 سالاں دی تعلیم 3 سالاں چ انشاءاللہ ویکھیا جی دنیا کدی یاد کرو گے ساڈی اس محنت نو محبتاں نو انشاءاللہ مل موڑ دیاں گے تہاڈے پیار دا بچے دیو تے صحیح لے آن کے اپنی مشیراں اپنے رشتہ داراں اپنے بھائیاں دے عزیز ریلیٹو انہاں دے ہاں جی داخل کراؤ بچیاں نو زیادہ سے زیادہ پہلے اسی تھوڑا جا بچہ ذہین کٹ وی تے داخل کر لانگے جدو اوور ہو گیا نا تانوں پتہ ہے بس جدو بھری جاوے نا ادو ڈائریکٹر کہتا چل چل تے نان سٹاپ جگہ ہی کوئی نہیں وہ کہتا سٹول تے بہ لین دے کہتا جگہ کھڑوں دی کوئی نہیں پیر رکھن دی تو سٹول دی گل کرنا تے جدو خالی ہوئے تے پھر پیروں بھی ہاتھ لاندے ہیں جی ہوں سارے کول جی گنجائش ہے اسی تمہیں وارننگ دے رہے ہیں بعد پھر اگر بچہ معیار تو ایک سوتر بھی گھٹ ہے تو اسی داخل نہیں جی کرنا ایک بات دوسری بات یہ ہے کہ جناب فطرانہ جڑا نا فطرانہ وہ 100 روپیہ تقریباً جڑا بندہ مہنگی چیزاں کھاندا 125-150 کر لو پر ہیڈ ٹھیک ہے پر نہ 100 روپیہ ہے ماڑے موٹے اوسط جا 100 روپیہ جڑا ہے نا یہ جی فطرانہ تہاڈے اس مرکز دا حق بنتا ہے اگو جتھے دل کردا دیو تہاڈے زور نہیں
لیکن حق تو اڈے مرکز دا بندا ہے اور عید تو پہلے پہلے ادا کرنا ہے ٹھیک ہے عید پڑھنا ہو ادا کرو ستائیسویں نو ادا کر دیو آخری اگلے جمعے آؤ ادا کرو ٹھیک ہے عید تو پہلے پہلے ادا کر دینا ہے فطرانہ ٹھیک ہے اگلی بات ہے کہ رانا محمد اکرم صاحب دے والد گرامی رانا عبدالواد مرحوم ہوندے سن انہاں واسطے دعا کرنی ہے سفر آخرت اور زاد راہ انہوں نے مینوں ایک مضمون دتا سی وہ برکت پورے چ بیان ہویا سی تے او انہوں نے یاد کروایا مینوں رانا اکرم صاحب نے اللہ اکبر اللہ اللہ تے میں عرض کرنا کہ اللہ سونے آسی ہن آخرت دعا کران گے نا تے 27ویں نو بھی دعا کران گے جمعۃ الوداع چ بھی دعا کران گے اللہ دے فضل نال عید دے اجتماع چ بھی دعا ہوئے اے قبولیت دیاں گھڑیاں نے ساریاں سبحان اللہ کتنا کتے تے اللہ نے آکھنا جاؤ یار ترلے ہی پاندے پہ ہو تسی تے ہر ویلے ہی آن کے بوا اللہ کہے گا جاؤ میں تو من تواڈے تے ترس آ گیا میں عرض کرنا ایتھے گل سنیا جے میری میں عرض اے کرنا کہ اللہ سونے ہاں جی تو کہنا میں حساب لینا قیامت والے دن تے میں کہنا اللہ تو حساب کا دا لینا ہے تیرے سامنے تے اللہ جرت ہی نہیں ساڈی کھڑے ہون دی حساب دین دی ساڈے سکت کی ہے اللہ بس تو ترس کھا کے رحمت دا پھیرا پا کے آکھ دیویں جا بندے اج نہیں نہ تے تینوں ڈر لگدا نا میرے سامنے کھڑا ہون تو جا پھر رحمت دے صدقے جا میں تینوں معاف کر چڑیا جنت چھال مار تے وڑ جا اللہ اکبر اللہ اللہ حکیم عبدالحمید سمندری والے جنہاں دی 108 10 سال عمر ہوئی پی ماشاءاللہ ہیں جی اج صبح انہاں دے میں گیا اتھے صبح دی نماز اتھے سمندری مرکزی مسجد چ پڑھائی انہاں دا بیٹا کل فوت ہو گیا عبد الرحمان تین بیٹے سن آخری بیٹا بھی تیسرا بھی فوت ہو گیا بڑی لمبی عمر پائی انہاں نے ماشاءاللہ تے اج کتواں روز ہے 18واں انہاں دا بھی 110 سال دی عمر تے 18واں روز ہے انہاں دا اج 18واں روز ہے بابے عبد الحمید دا اندازہ لاؤ حکیم صاحب کیا بات ہے یار ایسے جنونی بندے بڑے کٹ لبدے نے بڑے کٹ انہاں دا بیٹا عبد الرحمان فوت ہو گیا دعا کرنی ہے تے رانا صاحب دی امی واسطے بھی رانا اکرم دی امی واسطے دعا کرنی ہے اور بھی میرے سے یار سارے دے نام لینڈ نال ٹائم زیادہ لگے گا ہیں جی اور اس طرح ہیں جی میری ایک اسلامی بیٹی ہے انہیں دعا دی درخواست کی تھی انشاءاللہ انہاں واسطے دعا کریں گے جی اے جناب محترم جناب عمر دراز بلوچ صاحب ساڈے بہت پیارے ویر نے ہیں جی انہاں دے بیٹے دی صحت بہت زیادہ خراب ہے اللہ خان صاحب اللہ تہاڈے بیٹے نوں صحت عطا فرمائے انشاءاللہ اللہ تانوں بھی صحت دےوے تہاڈے بیٹے نوں اللہ تندرستی عطا فرمائے اے جی بیت الحرم اسلامک سینٹر ہے المعروف جامع افصال البنات ساڈے مولانا عبد الواحد دانش ناگروی صاحب حفظہ اللہ تعالی انہاں دا ایتھے بچیاں دا مدرسہ ہے انہاں دا داخلہ بچیاں دا 5 شوال تو شروع ہوئے گا تے داخل اپنی بچیاں نوں ایتھے کرواؤ ٹھیک ہے نا بچیاں دا انہاں نے اپنے گھر چ انہاں دی اہلیہ ماشاءاللہ باجی اور ساڈی بہن پڑھیاں ہویاں نے بہت تعلیم یافتہ بہت عالمہ فاضلہ اور عمل کرنے والی خاتون ہیں نیک خاتون ماشاءاللہ بچیاں دی بڑی اچھی تربیت فرمانیاں نے اتھے اپنی بچیاں نے تسی داخل کرا سکتے ہو پڑھا سکتے ہو دینی تعلیم دلوا سکتے ہو انشاءاللہ وہ بھی انہاں دے زیر اہتمام ہی ہوئے گا اتھے ایک وقت آئے گا بہت بڑا جامعہ کنالاں دے حساب نال اسی بچیاں دا جامعہ بنا دیاں گے اللہ دے فضل نال اتھے بچیاں دی یونیورسٹیاں بن جان گیاں اللہ نے ہور وسائل کھولے اسی 10 مربے لے کے نا باہر 8-10 مربے اتھے یونیورسٹی انشاءاللہ بنا دیں گے اللہ دے فضل نال ایتھے اسلامی شعبہ جات آفس دفاتر ہیں ایتھے رہن گے اللہ دے فضل نال دینی شعبہ جات ادھر تے اسی یونیورسٹی اس پاسے لے جائیں گے اللہ دی مہربانی نال اللہ نے سارے اپنے واسطے راہ کھول دینے جڑے جڑے بندے تہاڈے چوں دعاواں کردے نے محنت کردے نے تعاون کر رہے نے اللہ تہانوں اتنا نواز ہزار دے بدلے لکھاں دے بدلے اللہ کروڑاں تہانوں عطا فرمائے گا تے اے تہاڈا کم اے تہاڈی وجہ تو رکیا پیا تسی کہندے بندے کہے شروع نہیں ہوندا شروع نہیں کیوں جی پہلے جمعے اٹ رکھی نا شروع کر لیا تے ہن اللہ دے بندے اور ریت دے ویکھو دڑے لگے پے نے بجل دے دڑے لگے پے نے سیمنٹ نال آن کے ویکھو نا کمرہ سارا بھریا پیا اللہ دی مہربانی نال ہاں جی تے سریے دے ہٹو کم مطلب وہ کہندے سریہ دیو تے کم شروع کریے تے مہربانی فرماؤ کوئی ٹن کوئی ادھا ٹن کوئی 2 ٹن کوئی 3 ٹن اللہ دے بندے تقریباً 4-5 مہینے ہو گئے کہندے نو کیوں جی حق بندا ہے فوری طور تے 1-2 دن دے اندر سریے دا انتظام کرو اپنے دوستاں نو کہو آپ کرو اور بس جڑ کے کرو اللہ اتنا ہی زیادہ دے دے گا اس واسطے اے انتظام کریے فوراً اسی کام نو اگے ٹوریے ورنہ کام ایتھے جام ہو جائے گا پھر نہ کہنا کل نو کہ اسی یہ صرف ہاں جی جناب دی سستی دی وجہ تو اے کام ہن تک اگے نہیں بڑھدا پیا ہاں جی محنت کرو اللہ دے بندے 2-4 دن چ کام نو فوراً چکو کام جد شروع ہو جائے گا نا انہاں نے کہا تو 10 ٹن کم از کم گوجرے تو ہاں جی دوست گوجرا تو تشریف لے آئے نے
کہ میرے بڑے بھائی دا ہیں جی جناب انہاں نو ایجنسیاں نے اٹھا لیا ہے پتہ نہیں چلدا کدھر نے اور میرے استاداں دا بھی بیٹا یاد آ گیا ساڈا بھائی اللہ تعالی کو راہ کڈ دے وے اللہ تعالی او ساڈے بھائی نو ملیا وے تے اس بھائی نو اے والدہ اور والد فوت ہو گئے نے اے دعا دی درخواست تے رانا محمد عدنان اللہ تبارک و تعالی مرحومین دی اللہ مغفرت فرمائے ایک اے دعا دی درخواست تے جی دوست کہندا میرا بھائی فوت ہو گیا اودے واسطے دعا کرو ہاں میرے محترم ادریس صاحب محمد رمضان صاحب تھڑے بہت پیارے دوست نے دیرینا دوست نے جمعہ تشریف لے آئے نے ادریس اوراں دی والدہ فوت ہو گئی نے اللہ انہاں دی بخشش فرما ادھروں جناب ساڈے ماسٹر عبدالستار دی ہمشیرہ ہیں جی خالہ جان ہیں جی مریم فوت ہو گئی السلام علی رسولہ الکریم ربنا حفظنا من مصائب الدنیا والآخرہ ربنا اصرف عنا عذاب جهنم وقنا عذاب النار رب اغفر وارحم وانت خير الراحمين رب ارحمهما كما ربياني صغيرا اللهم لا تقتلنا بغضبك ولا تهلكنا بعذابك واعفنا قبل ذلك اللهم اشف مرضانا ومرض المسلمين اذهب البأس رب الناس واشف انت الشافي لا شفاء الا شفاؤك شفاء لا يغادر سقما يا اله العالمين يا ارحم الراحمين سڈے صغیرا کبیرا گناہ معاف فرما پریشان حال بندیاں پریشانیاں دور فرما اللہ جی جو شرک جیسا گناہ بھی کو ہو گیا توبہ نال معاف ہو جاندا ہے اللہ سانو اپنی رحمت نال معاف فرما دے جو دا رشتہ گناہ ہوئے یا بھلا چکاں دے اندر ہوئے اللہ سارے معاف کر دینے دی قدرت رکھنا اللہ معاف فرما یا اللہ فوت شدگان واسطے حق حق ادا کر دیا ہوئے دعا کرنے اللہ انہاں سارے نو بخش دے سارے دے درجات بلند فرما سارے نو کروٹ کروٹ جنت الفردوس عطا فرما اللہ جی جنہ نے دعاواں دی درخواستاں کیتیاں بیماراں نے اللہ انہاں نو شفا دے دے اللہ جڑے بیمار نے دعاواں نہیں بھی آگ سکے پوری دنیا دے اندر جو پیار کرنے والے لائیو خطبہ سننے والے یا بعد اندر سننے گے دعاواں دے اندر شامل ہون والے اللہ انہاں دی وی جائز تمام حاجات پوریاں فرما جو دلاں دے ریک ارادے نے پورے فرما یا اللہ میرے ابے امی سمیت جنہ دے جو فوت ہوئے سب نو بخش دے سارے اندیاں قبراں نو جنت دے باغ بنا دے اللہ جی انہاں دے درجات بلند فرما دے یا اللہ سی تیرے درد فقیراں اللہ تیرے درد منگتے ہاں اپنے دروازے دے منگتے ہاں نو خیر دیاں خیراں پا اللہ بن بن